یا رسول اللہ اسی تواڈے عاشق ہاں، اسی تواڈے مرید تابعدار فرما بردار ہاں۔ اس نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا کردار ہے، سارا مکہ یک زبان ہو کے اعلان کر رہا ہے، اج کما اپنی زبان اندر، اپنے تخیل تے تصور اندر کائنات دے لوگوں سارا جگ خیانت کر سکدا ہے، پر آمینہ دے لال خیانت کر سکدے؟ والشمس کہیں واللیل کہیں والفجر کہیں پہ فرما کر، قرآن میں رب تعالیٰ بھی، قرآن میں رب تعالیٰ بھی خود یار کی باتیں کرتے ہیں۔ قرآن بھی گواہیاں دیتیاں اونا وفاداراں دیاں، شانہ بہنچیاں ہیں نبی دے یاراں دیاں۔ ارشد علی ساڈے دلاں دا قرار، ارشد علی ساڈے دلاں دا قرار، علی ساڈا پیر تے علی ساڈا پیار۔ اب آپ کے سامنے خطیب پاکستان، واضح شریف بیان، قاری القرآن، فاضل نوجوان، نوجوانوں کے دلوں کی دھڑکن، بہت ہی خوبصورت آواز کے مالک حضرت مولانا قاری ضیاء الرحمن اکاڑوی صاحب تشریف لاتے ہیں اور اپنا جاندار شاندار خطاب فرماتے ہیں۔ بسم اللہ تقوموا لله مثنى وفرادا ثم تتفكروا ما بصاحبكم من جنة إن هو إلا نذير لكم بين يدي عذاب شديد۔ سکواس رہن مٹھے مدنی دے، سڈے حالت کرم ہزار حسن۔ سکواس رہن مٹھے مدنی دے، سڈے حالت کرم ہزار حسن۔ بو بکر عمر عثمان علی ساڈے حامی چار یار حسن۔ ہوسی قہر دی گرمی دن محشر دے، ادو جلوہ گر سرکار حسن۔ جدیاں صفتاں یارو کرنے ہاں، او دے لب ہلسن بیڑے پار حسن۔ مختصر حمد و ثنا اور درود و سلام تو بعد، اللہ رب العالمین دا فضل و کرم ہے، مالک نے اپنی توفیق نال رحمت خاصہ دے نال سانو اپنے گھر اندر بیٹھن دی توفیق نصیب فرمائی۔ اللہ پاک ساڈا اس مقام تے مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ حافظ خالد صاحب حفیظہ اللہ نے تمہیں دسیا ہے، پہلی ملاقات ہے میری تہاڈے نال، انہاں دی وساطت نال محترم مولانا عبدالرزاق صاحب حفیظہ اللہ تعالی، برادر عزیز مولانا اسامہ مدنی صاحب
دیگر معززین علماء کرام، اللہ پاک انہاں سب دیاں محنتاں کوششاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ انسان دا جس جگہ تے پیار دا، محبت دا، الفت اور چاہت دا تعلق ہوئے نا، اتھے انسان سامنے والے انسان دی تعریف کردہ ہے۔ وجہ یہ ہوندی ہے دوستی ہے، یارانہ ہے، محبت ہے، پیار ہے، تعلق ہے، رشتہ داری ہے۔ لیکن جتھے رشتہ داری نہ ہوئے، جتھے یارانہ نہ ہوئے، جتھے تعلق نہ ہوئے، یا ان کہہ دیاں جتھے عداوتاں دا ماحول ہوئے، اوتھے سامنے والے بندے دے وچ کوئی خوبی موجود بھی ہوئے تے بندہ او دی تعریف بولو کردہ۔ اب بولو تو صحیح کہ سچا کلے کر لیں دیں، جے تے کر لیں دیں پھر تے چنگی گل۔ جتھے لڑائی جھگڑا ہوئے اوتے سامنے والے بندے وچ کوئی خوبی موجود بھی ہوئے نا تے دوجا بندہ او دی خوبی دی تعریف نہیں کردا، کیوں بھائی تعلق ہی نہیں ساڈا، ساڈی لڑائی ہے، تیریاں خوبیاں اپنی جگہ تے ہون گی۔ جتھے تعلق ہوئے اوتے سامنے والے بندے وچ خامیاں بھی موجود ہون تے بندہ کہندا استاد جی ساڈی نظر نال ویکھو، ساڈے یار تے جنیاں خوبیاں نے تانوں انہاں دا ادراک ہی کوئی نہیں، ساڈے محبوب جنیاں خوبیاں نے تانوں پتہ ہی کوئی نہیں۔ حضرات محترم، عربی دا ایک بڑا مشہور مقولہ ہے، الفضل ما شہدت بہ الاعداء، فضیلت، مقام، مرتبہ، رفت، بلندی، عظمت ہندی ہوئے جدا اعتراف دشمن بھی کر جان۔ اور اسی انسان ہاں، ساڈا معاشرہ ہے، ساڈے اندر یہ گل بات کوئی نہیں، ساڈے تے کردار ایویں دے نے بھی دشمن تے دور دی گل ہے، اپنے نہیں ساڈی تعریف کرن نوں تیار ہوندے۔ حالانکہ جس نبی علیہ السلام دا اسی کلمہ پڑھیا ہے، انہاں دا کردار اتنا عظیم اور اعلیٰ ہے کہ اپنے تے اپنے رہ گئے، بیگانے بھی آمنہ دلال علیہ السلام دی تعریف کیتے ہیں بغیر رہ سکدے۔ اسی نہ لینے ہیں نبی پاک دے امتی ہون دا، اسی اللہ دا شکر ادا کرنا بھی چاہیے، لیکن صرف نعرہ لان نال، نام نال نال نبی علیہ السلام دا امتی کہلان نال معاملہ حل نہیں ہوندا۔ معاملہ ادوں سیدھے راہ ٹردا ہے جدوں اسی بھی کردار مصطفیٰ اپنا لواں گے صلی اللہ علیہ وسلم۔ اس حوالے نال ایک دو چیزاں تواڈے سامنے بیان کراں گا، وقت کافی ہو گیا، تسی ماشاءاللہ بیٹھے ہو بڑی دل جمی نال، اللہ قبول فرمائے۔ بس تسی یہ دعا کرو کہ میں جو بیان کراں تسی احباب سماعت کرو، اللہ میرے سمیت سانو سارے او دے تے عمل دی توفیق نصیب فرما دے۔ الہ العالمین نے اپنے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک دا نام آئے بندے وچ وچ خاموش نے، خاموش نہیں رہنا، محبت دے نال، پیار دے نال، ثواب دی نیت دے نال نبی پاک علیہ السلام تے درود پاک پڑھنا ہے۔ جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میں شروع اندر محبت دی گل کرنا چاہنا، والد گرامی بڑی محبت دی ترجمانی کریا کر دیں۔ زمین و آسمان جھومے عقیدت کا سلام آیا، زمین و سماجوں میں عقیدت کا سلام آیا، زباں پر میری جب بھی احمد مرسل کا نام آیا، اللہ
اللہ اللہ حضرات بھی وقار غور کر دے جانا اللہ پاک دا قرآن نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے آیا اللہ فرمان دے نے کل انما اعظکم بواحدۃ ان تقوموا للہ مثنی وفرادا ثم تتفکروا ما بصاحبکم من جنہ ان هو الا نذیر لکم بین یدی عذاب شدید۔ اللہ فرما دینے ہے میرے محبوب پیغمبر اپنی زبان نبوت تو اعلان کر دیجئے، کائنات دنیا دے لوگاں نو یہ مسئلہ سمجھا دیجئے، بلکہ میں ہنج کوا اللہ فرما دینے سونیا کائنات دنیا دے لوگاں نو ایک چیلنج پیش کر دیں، اینا دے سامنے ایک گل رکھ دیں، خدا بندے قدوس دا پیغام رکھ دے۔ کیڑا پیغام؟ فرمایا محبوبہ نا مکے والیاں دے سامنے اعلان کر دیجئے انما اعظکم بواحدۃ ان تقوموا للہ مثنی وفرادا ثم تتفکروا، اے مکے والیوں ایک ایک بندہ دو دو بندے کٹھے ہو جاؤ تے کٹھے ہو کے کی کرنا ہے؟ وہانو اللہ پاک دا نام اعظکم بواحدۃ، میں تنو وصیت نصیحت کرنا اللہ واسطے تسی سارے بندے ایک ایک بندہ دو دو بندے رل جاؤ یا اللہ کی کرنے رل کے اللہ فرما دینے ثم تتفکروا، اے سونیا انہوں کہیں تسی غور کرو فکر کرو تدبر کرو کھنگالو نادرہ نظر دوڑاؤ نہ مطالعہ کرو یا الہ العالمین کس شہدہ مطالعہ کرنا ہے؟ اللہ فرما دینے سونے آئے نانو دسنا اے تیری زندگی تے غور کرن، تیری زندگی تے فکر کرن، تیری زندگی تے تدبر کرن، تیری زندگی دا مطالعہ کرن، جڑے شب و روز تو اینا دے اندر گزارے نے اونا تے ذرا نظر دوڑا کے ویکھن یا اللہ کی ویکھنا ہے۔ فرمایا سونے اعلان کر دینا لے کے آؤ تو ہانو اس نبی دی زندگی اندر کوئی کمی نظر آ جائے، کوئی کوتاہی نظر آ جائے، کوئی جناب معاملہ جدا نظر آ جائے نہ، جاؤ مکے والے تنو کھلا چیلنج ہے۔ اللہ اکبر حضرات تیری وقار غور کرنا ذرا نبی پاک علیہ السلام دے زندگی، نبی پاک علیہ السلام دا کردار ویکھنا اللہ پاک کھلا چیلنج کر لینے اللہ رب العالمین مکے والیاں نو نبی پاک علیہ السلام دی زندگی کھنگالن دا کہہ رہے نے اے مکے والیو ویکھو نا اے دے دن اندر کوئی عیب، اے دی رات اندر کوئی عیب، اے دے لڑک پان اندر کوئی عیب، اے دی جوانی اندر کوئی کمی، اللہ اکبر جاؤ نہ کوئی تلاش دے کر کے لے کے آؤ۔ توجہ کیجئے حضرات بھی وقار اللہ پاک دا قرآن اعلان کر دے ثم تتفکروا، غور کرو فکر کرو تدبر کرو اللہ اکبر۔ سات چک دے رہن والے انہاں نبی پاک علیہ السلام دی زندگی وال ویکھیا ہوئے گا، انہاں محبوب علیہ السلام دی زندگی تے نظر دوڑائی ہوئے گی۔ کائنات دے لوگوں ادھر نظر دوڑا رہے ہونگے ادھر اللہ پاک آسمانہ تو اعلان کر دیں دے اے مکے والے بصاحبکم من جنہ، اے مکے والے تسی جنہ مرضی ٹل لا لو، جنی مرضی غور و فکر کر لو، میرے نبی دی زندگی وچ عیب تلاش کر سکدے؟ کچھ ہی بولو کر سکدے؟
نہیں کر سکتے حضرات محترم اللہ اللہ ایتھے تے منظر ہی بڑا عجیب ہے ایتھے تے منظر ہی بدلیا ہویا حضرات محترم نبی پاک علیہ السلام دی زندگی تے جنہ نظر دوڑائی ہے نبی پاک علیہ السلام دی سیرت دا جنہ نے مطالعہ کیتا ہے او کائنات دے سامنے اے مسئلہ عیاں کر چکے نے او کائنات دے سامنے اس بات دا برملا اعلان کر چکے نے کائنات دے لوگوں اے عیسائی بندہ ہو کے غیر مسلم بندہ ہو کے اعلان کر دائیں اے کائنات دے لوگوں میں دنیا دے بڑے بڑے عظیم بندے ویکھے میں دنیا دے بڑے بڑے فتین بندے ویکھے میں دنیا دے بڑے بڑے اعلیٰ انسان ویکھے بڑی اعلیٰ شخصیتاں ویکھیاں نے لیکن جے ہو جی شخصیت اللہ نے اپنے محبوب محمد دی بڑھائی ہے اس نبی دی شخصیت دا تے دے کردار دا سارا جگ بھی رل جائے مقابلہ کر سکدا نہیں کر سکتا اللہ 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 فرما دینے ما بی صاحبکم من جنہ اے کائنات دے لوگوں تنو عیب نہیں ملے گا یا اللہ وجہ کیے جناب حسان بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ بولے فرما دینے خلقتا مبرام من کل عیب کانکا قد خلقتا کما تشاؤ کائنات دے لوگوں عیب کیویں لب کے لے آؤ گے اللہ نے تے اپنے محبوب نو عیباں تو بالکل پاک تے مبرہ پیدا کر کے کائنات وچ مبعوث کر چھڑیا ہے اللہ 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 میرے نبی دا کردار اتنا اعلیٰ ہے میرے نبی دی سیرت اتنی اعلیٰ ہے میرے نبی دی زندگی اتنی اعلیٰ ہے کائنات دے لوگوں کلمہ میں بھی پڑھیا کلمہ تسی بھی پڑھیا ہے میں بھی اپنے گریبان اندر نظر مارا تسی بھی مار کے ویکھو کیا ساڑیاں زندگیاں جدیاں ہے نے کہ کوئی نہ اسی کسے نو چیلنج کریے جہاں تو ساڑی زندگی اندر کوئی کوتاہی لے کے آ کوئی خامی لے کے آ اگر آپ تے دی وقار ساڑیاں تے زندگیاں ایویں دیاں نے 40 سالاں دی گل کوئی نہیں 50 سالاں دی گل کوئی نہیں ساڑی زندگی دے جوانی دے کوئی 5 7 10 سال کوئی بندہ او نا تے غور کرے نا تے ساڑی وچ انیاں خامیاں لب لوے گا انیاں خامیاں تے سانو آپ نو نہیں لبن گیاں جنیاں خامیاں سامنے والا بندہ لب لے گا اگر آپ تے دی وقار کلمہ اس نبی دا پڑھے آئے جس نبی وچ عیب تے بیگانے بھی تلاش نہ کر سکن جس نبی دے اندر عیب تے دشمن بھی تلاش نہ کر سکن اس نبی دا کلمہ پڑھے آئے جدے بارے فرمایا بصاحبکم من جنہ اللہ اللہ اے یارا نام لینا بڑا سوکھا ہے محفلاں سجانیاں بڑیاں سوکھیاں نے کردار بنانا اوکھا ہے دعا کرو اللہ سانو کردار نبی پاک جیسا بنان دی توفیق نصیب فرما دے اللہ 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 کیویں دا کردار بنانا ہے میرے محبوب علیہ السلام جیسا کردار میرے آقا دیا صفتاں پیا کردہ زمانہ میرے آقا دیا صفتاں پیا کردہ زمانہ سب سونے تو سونا حسنین دا نانا سب سونے تو سونا اور رب قسم اٹھائیاں نے وچ قرآن دے آیاں نے چہرہ میرے آقا دا چہرہ میرے آقا دا جی میں حسن خزانہ ہے میرے آقا
دیاں صفتاں. اللہ اکبر. حضرات دی وقار ذرا غور کرنا. اللہ پاک دا قرآن نے فرمایا قل انما اعظکم بواحدۃ ان تقوموا للہ مثنی وفرادا. اللہ پاک فرماتے ہیں کائنات دے لوگوں ما بصاحبکم من جنہ. میرے نبی دا کردار بڑا ہی سونا, میرے نبی دا کردار بڑا ہی اعلیٰ, میرے نبی دا کردار بڑا ہی شفاف, میرے نبی دا کردار بڑا ہی صاف ہے. توجہ کرنا حضرات دی وقار. میرے نبی دا کردار کتنا سونا ہے, میرے نبی دی زندگی کتنی پیاری ہے, میرے نبی دا اخلاق کتنا پیارا ہے. ذرا توجہ کر دے جانا ہے. ذرا نبی پاک تے درود پاک پڑھو. جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. نبی پاک علیہ السلام دی عمر مبارک 35 سال ہے, 35 سال دی عمر. اور مکہ مکرمہ دے اندر سیلاب آ گیا, پانی آ گیا. جس پانی دے آن دی وجہ تو بیت اللہ دی عمارت کمزور ہو گئی ہے, بیت اللہ دی عمارت اندر دڑاڑاں پہ گئی. اور دوسری وجہ بیت اللہ دی پہلے چھت نہیں سی ہویا کر دی, بیت اللہ دے اندر پیا ہویا سونا خزانہ چور چوری کر کے لے گئے. مکے والیاں دے سامنے دو باتاں آ گئیاں. ایک تے بیت اللہ دی چھت کوئی نہیں, دوسرا بیت اللہ دیاں دیواراں کمزور ہو گئیاں نے. انہاں پروگرام بنایا یار جو کرنے اسی اللہ دا گھر دوبارہ تعمیر کر دینے تاکہ گھر سونا بن جائے, آلہ بن جائے, پیارا بن جائے. ایسا نہ ہوئے اے خستہ حالی دے اندر اللہ پاک دا گھر گر جائے, اے دیاں دیواراں شہید ہو جان گر جان. اے نا پروگرام بنا لیا, اے صد چک دے رہن والے, اے مکے دے مشرک کٹھے ہو کے آ گئے نے بیت اللہ دے سامنے. اور اے ہے مشرک نے کلمہ نہیں پڑھ دے, لیکن انہاں وچوں کوئی بھی بندہ بیت اللہ دی دیوار تے کدال مارن لی تیار کوئی نہیں. ڈر دے پہنے اللہ ڈر دے کیوں نے اسی کتے بیت اللہ دی دیوار تے کوئی شے ماریے تے اللہ دا عذاب ہی نہ آ جائے. اللہ تے وچوں نا ایک بندہ بول کے کہندا یار ڈر دے کیوں پہ جے, اسی کیڑا بیت اللہ نو گران لگے ہاں, معاذ اللہ اسی تینوں سونا کر کے بنان لگے ہاں, اسی تینوں پیارا کرن لگے ہاں, اسی اینو ہور سونا کران گے, اسی اینو جمیل کر دیاں گے. ساڈی نیت چنگی ہے, لہذا سانو چاہیدا ہے اسی بیت اللہ دیاں دیواراں شہید کرنیاں شروع کر دئیے. اچھا یار چل پھر تو ہی کرنا. اللہ میں پنجابی کہندے نا جڑا بولے وہی کنڈا کھولے. اللہ اکبر. اے بندہ آگے بڑھے آئے, انہیں بڑھ کے بیت اللہ دی دیوار تے کدال نو مارے, پتھر گرانے شروع کر دیتے نے. مکے والیاں نے ویکھیا عذاب کوئی نہیں آیا, پکڑ کوئی نہیں آئی. انہاں نے بیت اللہ دیاں دیواراں شہید کرنیاں شروع کر دیتیاں. حضرات نی وقار بیت اللہ دیاں دیواراں شہید کر دے جا رہے ہیں, بیت اللہ دیاں دیواراں تو پتھر تے اٹاں اتار دے جا رہے ہیں, اتار دے یہ اس جگہ پہ آ گئے جتھے جناب ابراہیم علیہ السلام نے بنیاد اٹھائی ہے. ہن مکے والیاں نے پروگرام بنایا, ارادہ بنایا ہے, اچھا یار قبیلے بڑے موجود نے مکے دے اندر, فلاں قبیلے والے اینا حصہ تو بنانا ہے, اینا حصہ تو بنانا ہے, اینی جگہ تو بنانی ہے. انہاں نے جناب ساریاں دے اندر کچھ پتھراں دا لیان دا نظام تقسیم کر دیتا ہے. نال مکے والے نے کہ شرط رکھ دیتی ہے, توجہ کرنا ہے. اللہ مکے والے نے شرط رکھی, مکے والے کہیں دینے ہیں جناب اسی اللہ دا کار بنا, شرط سنیا جی ذرا دھیان, اسی اللہ دا کار بنا لگے ہیں, اسی بیت اللہ تعمیر کرن لگے ہیں. لہذا ساڈی ایک شرط ہے, اللہ دے کار دی تعمیر دے اندر کوئی حرام دا پیسہ نہ لگ جائے. اللہ دا کار بنا لگے ہیں, کسے بدکارا عورت دا کمایا ہویا پیسہ نہ لگ جائے. او مکے والے بیت اللہ بنان لگیا جڑے پیسے لانے نے او بالکل حلال دے ہونے چاہیے نے, حرام دی ایک پائی بھی اللہ دے گھر وچ لگنی چاہیے.
نہیں لگنی چاہیے. اللہ اللہ اللہ, کیونکہ حرام دا پیسہ حرام دا یہ پاویں بیت اللہ لے کے چلے جاؤ, حرام حرامی ہے پاویں مسجد چلے آؤ. یہ نہ سوچیا کر اسی کوئی گل نہیں جویں دا بھی کمایا ہے وچوں کوئی 10,000 روپیہ کوئی 50,000 روپیہ کسے مسجد نو دیاں گے مدرسے نو دیاں گے تے ساڈیاں کمائیاں دی بلے بلے پاک صاف ہو جان گیاں. نہیں, اگر آپ دی وقار جڑا پیسہ حرام دا ہے وہ حرام دا ہی رہنا ہے, جڑا پیسہ حلال دا ہے وہ حلال دا ہی رہنا ہے. لہذا یہ نہ سوچیا کر. اللہ اکبر, مکے والیاں نے شرطاں لا دتیاں پیسہ حلال دا ہونا چاہیے تے جڑے بندے اللہ دا گھر ویکھ کے آئے نے وہ جان دے نے حضرات دی وقار بیت اللہ دے نال ایک چھوٹی جہی دیوار بنی ہے جنوں حتیم کہندے نے, ویکھیے کہ کوئی نہ ویکھیے نا جنہاں نہیں ویکھی اللہ انہاں نوں وکھا چھڈے. اللہ سانو ساریاں نو حرمین شریفین دی زیارت نصیب فرما. اللہ اللہ اللہ. حضرات دی وقارو میرے بڑے پیارے دوست مولانا قاری حمدللہ صاحب حفظہ اللہ تعالی میں ملے نے تو میں نے حکمن کہہ گئے بھائی میں ویاہ تے چلنا پر بندے پیچھے سننے والے موجود نے, میرا حکم ہے میرا آرڈر ہے پورا کر دیا جے. اللہ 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 تنا غور کرنا تے گل لا گئی ہے میں محبت دی گرا لگاندا جاواں. مکے تے مدینے دی کیا شان نرالی ہے, مکے تے مدینے دی کیا شان نرالی ہے. او جتھے ٹر دریا لوگو کونین دوالی ہے, او جتھے ٹر دریا لوگو کونین دوالی ہے. او مکہ شہر نرالا ہے مدینہ برکت والا ہے. او مکہ شہر نرالا ہے مدینہ برکت والا ہے. انہاں دوواں شہراں دی کیتی رب رکھوالی ہے. اللہ اللہ اللہ. مکے والے شرطاں لا دیتیاں نے بھئی حرام دا پیسہ نہ آوے. اے جڑی جگہ بیت اللہ دے نال چھوٹی جی دیوار بنی ہے اس شرط دی وجہ تو انہوں باہر کر دیتا گیا کیونکہ مکے والیاں دے کول حلال دا پیسہ تھوڑا ہو گیا کم پہ گیا. اللہ اکبر اللہ. حضرات محترم ذرا غور کرنا توجہ کر دے جانا. بیت اللہ دی تعمیر ہون لگ پئی ہے, بیت اللہ دی تعمیر شروع ہو گئی ہے, پتھر لگن لگ پینے, ہر قبیلہ اپنی اپنی جگہ تے پتھر لگائی جا رہے آئے تے جدوں پتھر لگا دیاں حجر اسود نو نصب کرن دا ویلا آیا. ہن قبیلے والا ہر قبیلے والا کہندا ہے اے پتھر اسی نصب کرنا ہے, دوجا بولیا نہیں اسی کرنا, تیجا بولیا نہیں اسی کرنا, چوتھا بولیا نہیں اسی کرنا ہے. بیت اللہ دے جناب ارداں گرد کھڑے مکے والے آوازاں بلند ہون لگ پیاں. اللہ اللہ. جھگڑا ہون لگ پیا, بحث مباحثہ ہون لگ پیا, اسی رکھاں گے تے اسی رکھاں گے. وچوں ایک بندہ بولے آپ تے بول کے کہندا یار لڑائی نہ کرو, بحث نہ کرو, مباحثہ نہ کرو, مکے دا بیت اللہ دا تقدس پامال نہ کرو. اللہ اللہ اللہ. میں تواڈے درمیان ایک فیصلہ کر دینا. جی بولو. اے کہن لگے میں اے فیصلہ کرنا وا جیڑا بندہ ہن سب تو پہلے بیت اللہ دے اندر داخل ہو جائے گا, مسجد اندر آ جائے گا, اسی انہوں اپنا فیصل تسلیم کر لواں گے. وہ جڑا بھی فیصلہ کرے گا اسی وہ فیصلے نو من لانگیں گے. سارے مکے والے کہندے نے بڑی چنگی گل کیتی دناواں والے سانو بالکل منظور ہیں. جیڑا بندہ ہن آ جائے گا اسی او دے کولوں اپنے جھگڑے دا فیصلہ کروا لانگیں گے. تے صد چک دے رہن والے اللہ پاک دیاں مشیتاں, اللہ پاک دیاں قدرتاں تے طاقتاں, مالک کائنات دیاں مرضیاں, جتھے رب چاہے اوتے سارا جگ بھی رب دی چاہت دے خلاف کچھ کر سکدا
اچھی بولو کر سکدا نہیں کر سکدا جتھے رب دی مرضی چلنی ہے اوتے سارا جگ بھی رب دے خلاف ہو جائیں گے اللہ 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 اور رب العالمین دی مرضی نو بدل نہیں سکدا اللہ پاک دیاں ہور مرضیاں سن مکے والیاں دا ہور ارادہ سی ذرا توجہ کرنا اے جڑی میں گل کرن لگیا سمجھن والی ہے مکے والیاں دیاں نظراں ادھر پے گئیاں ویکھیے اندر کون آندا ہے ویکھیے کیڑا بندہ پہلا پیر پاندا ہے اللہ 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 ادھر آمین عبداللال جناب محمد صلی اللہ علیہ وسلم توجہ کیجئے حضرات محترم آمین عبداللال علیہ السلام اللہ پاک دے حکم دے نال اللہ پاک دی مرضی دے نال مالک کائنات دی چاہت دے نال نبی پاک علیہ السلام چل دے آئے نا آ کے آمین عبداللال علیہ السلام نے جدو قدم مبارک رکھیا غور کرے آجے پنڈ والے اردا گرد دے رہن والے قرآن و سنت دے پروانے اللہ اکبر ادھر نہ مکے والیاں دیاں نظرہ نبی پاک علیہ السلام تے پیاں ادھر جدو آمین عبداللال علیہ السلام دا وضحا والا مکھڑا ویکھیا واللیت دیاں ظلفاں ویکھیاں میرے محبوب علیہ السلام دا چہرہ ویکھیا کیڑا چہرہ جڑا آسمان وال اٹھ جائے تے اللہ قبلہ تبدیل کر دے نے فرمایا قد نرا تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها اللہ اللہ نبی پاک علیہ السلام دا چہرہ ویکھیا سونا چہرہ ویکھیا تے پتہ مکے والے کی کہیں نے توجہ کرے آج انہاں دے جملے آتے ہیں اے جے کردار مصطفیٰ دیاں گواہیاں توجہ کرنا حضرات محترم اے مکے والے یک زبان ہو کے بول دینے حاضل امین رزیناہ حاضا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اے مکے والے کہیں دینے اوے یارو اے تے محمد امانت دار آگے آئے صلی اللہ علیہ وآلہ وسلم اے تے بڑائی امین بندہ آگے آئے اے تے بڑائی امین انسان آگے آئے اے جڑا فیصلہ کرے گا سانو فیصلہ قبول ہو جائے گا حضرات دی وقار نبی پاک علیہ السلام نے کپڑا منگوایا کپڑے اندر حجر اسود نو رکھے آتے سارے قبیلے والیاں نو آکھیا کپڑا پکڑ لاؤ پکڑ کے تے انہوں جناب بیت اللہ دی نکرتے لے آندہ گیا آمین عبداللہ علیہ السلام نے چک کے پتھر رکھنی تائیں چگڑا بھی مک گیا تے معاملہ بھی حل ہو گیا حضرات دی وقار نبی پاک علیہ السلام دے کردار دیاں گواہیاں بھی مل گئیاں او مکے والے نبی پاک دے بارے کہیں دینے او مکے والے تے امانت دار محمد ایک گل غلط کر سکدا اچھی بولو کر سکدا نہیں کر سکدا اور میں ویکھاں تے تسی ویکھو ساڈے اندر کون ویندا بندہ ہے جدے بارے او دے امین ہون دیاں گواہیاں کوئی بندہ دے وے ایتھے تے عالم ایتھے انداز دے بندہ بندے کول پیسہ رکھ دے وے بہتے پیسے ویکھ کے بندہ ویسے ہی مکر جاندا ہے او دے منہ وچ پانی آ جا اے کچھ دیر پہلے اپنے پاکستان دے غالباً شمالی علاقہ جات اندر نا کسے بی بی نے اپنی سہیلی کول کوئی سونا کوئی پیسے رکھوائے او دیتے جناب پاگل ہو گئی او دماغ پھر گیا پیسے ویکھ کے بندے پاگل ہو جاندے نا اونے بی بی دا ہی کم تمام کر چھڑیا پیسیاں واسطے اللہ اللہ ساڈا تے اے کردار ہے پرا کول پیسہ رکھان لئی تیار نہیں بہن کول پیسہ رکھان لئی تیار کوئی نہیں یار بیلی سجن ایک دوسرے دیاں امانتاں رکھوان لئی تیار کوئی نہیں وجہ کی ہے او بھائی سانو کی پتا ساڈا لاکھ روپیہ ویکھ کے دا دل ڈول جائے ساڈا اے کردار ہے تے جس نبی دا کلمہ پڑھ کے اسی سب تو پہلی صف چ کھلو کے نعرے لانے ہیں نا یا رسول اللہ اسی تواڈے عاشق ہاں اسی تواڈے مرید تابع دار فرما بردار ہاں اس نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا کردار ہے سارا مکہ یک زبان ہو کے اعلان کر رہا ہے اج کما اپنی زبان اندر اپنے تخیل تے تصور اندر کائنات دے لوگوں سارا جگ خیانت کر سکدا ہے پر آمین عبداللہ خیانت کر سکدے اللہ سانو بھی اپنا کردار ایویں دا بنان دی توفیق نصیب فرما سارے آمین آکھو پھر آمین آکھو جی
اللہ اکبر حضرات دی وقار ذرا غور کرنا توجہ کر دے جانا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا کردار بڑا ہی اعلیٰ بڑا ہی سوڑا اللہ پاک نے کردار بنایا میرے نبی دا مالک کائنات نے سونا کردار عطا کیتا نبی پاک علیہ السلام نواؤ ذرا محبت دی گل کراتے گل میں مکان لگیا بد ختم کرن لگیا ایک بار نبی پاک دے درود پاک پڑھو جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ السلام دا کردار سننا ذرا توجہ کرنا ہے جاگے اتے آیا بانے شاہ دو جہانے میرا آقا نبیاں دا بنیا امام جاگے اتے آیا بانے شاہ دو جہانے میرا آقا نبیاں دا بنیا امام میرا سونا نبیاں دا بنیا امام اس دی زبان دیا الگ ہی تاثیرانے اس دی زبان دیا الگ ہی تاثیرانے رب نے بنان دیا کیتیاں اخیرانے اس دی زبان دیا الگ ہی تاثیرانے رب نے بنان دیا کیتیاں اخیرانے جاگے اتے آیا نہ کوئی ایسا انسان میرا آقا نبیاں دا بنیا امام میرا سونا نبیاں دا بنیا امام تے بڑی پیاری گل ہے واللیل زلفاں والضحیٰ والا چہرائے واللیل زلفاں والضحیٰ والا چہرائے ہو جاندہ اس دا تک لیندہ جیڑائے واللیل زلفاں والضحیٰ والا چہرائے ہو جاندہ اس دا تک لیندہ جیڑائے ہو جاندہ اس دا تک لیندہ جیڑائے ہو گیا مرید اب ہو گیا مرید اب عبداللہ بن سلام ہو گیا مرید اب عبداللہ بن سلام میرا آقا نبیاں دا بنیا امام میرا سونا نبیاں دا بنیا امام جاگے اتے آیا بانے شاہ دو جہانے میرا سونا نبیاں دا بنیا امام خالق کائنات دا قرآن در آپ توجہ کرنا فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل انما اعدکم بواحدت ان تقوموا للہ مثنى وفرادا ثم تتفکروا ما بصاحبکم من جنہ ان هو الا نذیر لکم بین یدی عذاب شدید اللہ سانو اپنا کردار آمینہ دلال پیکرے حسن و جمال پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم جیسا بنان دی توفیق دے کردار ساڈا نبی پاک جیسا ہوئے گا پھر سانو نعرے دا فائدہ ہے جے کردار نہیں تے پھر نعرے دا بولو فائدہ ہو سکدا وآخر دعوانا ان الحمدللہ اپنے ہی نہیں جو نبیوں کے سردار کی باتیں کرتے ہیں دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے ہیں
اپنے ہی نہیں جو نبیوں کے سردار کی باتیں کرتے ہیں، دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے ہیں، دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے ہیں۔ والشمس کہیں واللیل کہیں والفجر کہیں پہ فرما کر، والشمس کہیں واللیل کہیں والفجر کہیں پہ فرما کر، قرآن میں رب تعالی بھی، قرآن میں رب تعالی بھی خود یار کی باتیں کرتے ہیں، دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے ہیں۔ اپنے ہی نہیں جو نبیوں کے سردار کی باتیں کرتے ہیں، دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے ہیں۔ وہ ایک بچہ میں کہہ رہے سی، پتہ نہیں کہڑے شعر میں، قرآن بھی گواہیاں دتیاں اونا وفاداراں دیاں، شانہ بوچیاں ہل لبی دے یاراں دیاں، قرآن بھی گواہیاں دتیاں اونا وفاداراں دیاں، شانہ بوچیاں ہل لبی دے یاراں دیاں، شانہ بوچیاں ہل لبی دے یاراں دیاں۔ بس جی بڑے بس کافی ہو گیا، بڑا خیال بس پھر صحیح ہو گیا، دو تے ہو گیا۔ ارشد علی ساڈے دلاں دا قرار ہے، ارشد علی ساڈے دلاں دا قرار ہے، علی ساڈا پیر تے علی ساڈا پیار ہے۔ جناب علی نال پیار کرن والے ذرا محبت نال زور لا کے آکھو سبحان اللہ۔ ارشد علی ساڈے دلاں دا قرار ہے، علی ساڈا پیر تے علی ساڈا پیار ہے، ویری علی شیر دا تے کالا مردار ہے، اسی کالے نوے کالا منواونا، اسی کالے نوے کالا منواونا، نعرہ حق چار یار دا لگاونا، اے روندا راوے مذہبی بیمار، ملے دلانو قرار بولو حق چار یار، سارے نے بولنا ہے حق چار یار، ملے دلانو قرار بولو حق چار یار، ملے دلانو قرار بولو حق چار یار، سیدے سچے سن یار بولو حق چار یار، سیدے سچے سن یار بولو حق چار یار۔ آج دی یہ محفل بھائی مستری محمد امین صاحب انہاں دے صاحبزادے انہاں دی شادی دے خوشی دے اندر منعقد ہوئی ہے۔ ساڈے بھائی عبدالواحد صاحب اور مستری امین صاحب پہلے بھی انہاں دی رشتہ داری ہے تے اس رشتہ داری نو مزید انہاں نے مضبوط کیتا ہے تے اللہ تعالیٰ یہ اندر برکتاں عطا فرمائے، اللہ تعالیٰ انہاں دے گھر دے اندر رحمتاں اپنیاں جڑیاں نازل فرمائے، کھلا وافر حلال رزق انہاں نو عطا فرمائے، نیک صالح نورینہ اولاد اللہ تعالیٰ انہاں نو عطا فرمائے۔ میرا بیٹا ہے ماشاءاللہ، اللہ نے انہوں دو بیٹیاں دیتیاں نے، بڑی محبت ہے، دعا کرو اللہ انہوں بھی بیٹا عطا فرمائے۔ میری بیٹی ہے وہ دی اولاد نہیں، دعا کرو، حضرت صاحب بھی ماشاءاللہ دعا کرنگے، 4-5 سال ہو گئے نے شادی نو، اللہ تعالیٰ میری بیٹی نو بھی اولاد عطا فرمائے، کیونکہ یہ انہیں دینی ہے، وہ تو علاوہ کوئی نہیں دے سکتا، اسی دعا ہی کر سکنے ہیں۔ دوسری بات یہ ہے کہ جو اللہ چاہتا ہے وہی ہوندا ہے، جو بندہ چاہتا ہے وہ نہیں ہوندا۔ جدوں یہ محفل رکھنی سی نا، سجانی سی، تے
اولین میری جڑی سی نا وہ خواہش سی حضرت صاحب دے بارے چ تے ساڈے بڑے ہی پیارے بھائی نے داماد بھی نے بھائی عبد الواحد صاحب دے مولانا ہاشم رحیم صاحب تے میری خواہش سی کہ انہاں دا بھی بیان ہوئے. میں اشتہار چھپوا دیتے. میں اسامہ بیٹے نوں کہا کہ اشتہار بنوا دیو. ہاشم صاحب دا بھی نام لکھ دیتا وڈا نال انہاں دا لکھ دیتا لیکن وہ اللہ نوں منظور نہیں سی. مینوں بعد دے اندر پتہ لگا انہاں دا فون آیا کہن لگے آپ صاحب میں تے کاموں کی جمعہ پڑھانا تے اتھوں بڑی تگو دو کر کے میں آنا ہے تے میرا نا شاہ ترمذی صاحب بلال گنج اوتھے میرا جڑا ہے نا وہ درس ہے انہوں نے پہلے دا وعدہ لیا ہے. تے میں پھر انہوں نے کہا میں کہا کوئی بات نہیں تے انشاءاللہ آئندہ جڑا ساڈا جماعت دا اشتہار آئے گا انشاءاللہ العزیز حضرت مولانا ہاشم رحیم صاحب انہاں دا ساڈی مسجد بیان ہوئے گا انشاءاللہ. اللہ دے فضل و کرم دے نال اسی ہر ایک دے نال محبت کرن والے اور ہر ایک دی دل جوئی کرن والے یہ سارا ساڈا حسن ہے. ساڈے سر دے تاج نے ساڈے علماء. انہاں دے نال محبت کرن دے نال اللہ بڑیاں ہی برکتاں عطا فرماندا ہے. یقین کرو جیڑا علماء دے نال محبت کردا ہے نا اللہ تعالیٰ انہوں کسی قسم دی تھوڑ نہیں آن دیندا. اے میرا بھائی مزمل نوید یہ نا اجے دی داڑھی نہیں سی آئی. دیکھو یہ بیٹے ماشاءاللہ ہن جڑے نا تگڑے ہو گئے نے تے یہ ادوں دے ساڈے ساتھی نے. اسی یوتھ فورس دے وچ کام کردے ساں ادوں یقین کرو اے بھائی بیٹھا پوچھ لینا سائیکل بھی ساڈے کول نہیں سی ہوندا تے اسی پیدل یہ سید البشر کانفرنس کرواندے سن مدن پورے دے اندر تے اسی استحکام پاکستان 14 اگست نوں اسلام نگر کرواندے ساں تے پیدل اسی ٹرنا تے فیصلہ آباد دیاں پوریاں مساجد دے اندر اسی اشتہار لانے. یہ ادوں دے دیکھو ہن ساڈیاں داڑیاں چٹیاں ہو گئیاں نے بھاویں اسی چلو کالیاں کیتیاں نے لیکن ہے چٹیاں نے. بس گل یہ وے کہ اللہ تعالیٰ یہ جڑا اسی دین واسطے ورک کرنے ہیں نا یہ انشاءاللہ العزیز جب تک اسی قبر چ نہیں اتر جاندے اونی دیر تک انشاءاللہ یہ کردے ہی رہنا. اللہ تعالیٰ قبول فرمائے تے ہن حضرت صاحب دعا فرمان گے. اس تو بعد پھر تواڈے واسطے مصری امین صاحب نے بھائی عبد الواحد صاحب نے ضیافت دا کھانے دا انتظام کیتا ہے. سارے دوست احباب کھا کے جایا جے. اچھا مینوں اج امید ہے کہ چول بہتے نے بندے. اچھا ہن بھی کوئی کہے نا مینوں چول نہیں ملے تو پھر یہ ماڑی گل ہے. ایک واری کھاؤ دو واری کھاؤ اونی دیر تک کھاؤ جدوں تک ڈگ کھاندے رہنا ہے. اس واسطے کوئی دوست احباب کھان تو بغیر نہ جایا جے. اللہ تعالیٰ سب نو برکتاں عطا فرمائے. الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین لا الہ الا اللہ یفعل ما یرید. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار. ربنا هب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما. اللہم ارحم حالنا ولا تنظر الى سوء اعمالنا. اللہم ارحم حالنا ولا تنظر الى سوء اعمالنا. یا شافی الامراض اشف مرضنا ومرضى المسلمین. یا قاضی الحاجات اقض حاجاتنا وحاجات المسلمین. اللہم انا نعوذ بک من جہد البلاء ودرک الشقاء وسوء القضاء وشماتة الاعداء. اللہم انا نجعلک فی نحورہم ونعوذ بک من شرورہم. اللہم اکفنا بحلالک عن حرامک واغننا بفضلک عمن سواک. یا الہ العالمین تمام احباب دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما. اے میرے اللہ قدم قدم تے نیکیاں نصیب فرما. احباب دا بیٹھنا سننا ساڈا سنانا اپنی بارگاہ دے اندر قبول فرما. یا الہ العالمین جو سنیا جو سنایا ہے اے میرے مالکہ سانو دے تے من و عن عمل کرنے دی توفیق نصیب فرما. اے میرے اللہ جویں اسی نبی پاک دا نام لینے ہیں ایویں سانو کردار پیغمبر اپنان دی توفیق بھی نصیب فرما. یا الہ العالمین جو بیمار نے شفا یا فرما. اللہ جی جو تنگ دست نے تنگ دستیاں دور فرما. میرے مالکہ جو مقروض نے قرضے دور فرما. یا الہ العالمین جو بے اولاد نے نیک نرینہ اولاد عطا فرما. اللہ جی جنہ کل بیٹے نہیں نیک صالح بیٹے عطا فرما. میرے مالکہ جنہ کل بیٹیاں نہیں صالحہ بیٹیاں نصیب فرما. یا الہ العالمین جنہ ساڑیاں بھیناں دیاں گوداں بالکل خالی نے میرے مالکہ تیرے خزانے اندر کوئی کمی نہیں. سیدہ مریم نو بن باب دی عیسیٰ دین والے مولا
ساڈی اس بہن دی خالی گود نو بھرپور فرما، اے میرے اللہ نو اولاد نصیب فرما یا الہ العالمین۔ تمام بندیاں دے دلاں دے حال و احوال تو تسی بخوبی واقف ہو اللہ جی، دل دیاں جو جائز تمناواں نے، خواہشات نے، ضروریات نے اللہ جی پوریاں فرما یا الہ العالمین۔ جنہ دوست احباب نے اج دا پروگرام سجایا، جنہ دے بیٹے دی شادی ہے، میرے مالکہ انہاں دونوں خانداناں دے درمیان محبت پیدا فرما، انہاں رشتے درمیان محبت پیدا فرما، حاسدین دے حسد تو محفوظ فرما، شریراں دے شر تو محفوظ فرما یا الہ العالمین۔ ساڈے بھائی قاری حنظلہ صاحب بڑی محبت کردے نے، قبول و منظور فرما، اے میرے اللہ دین دی نسبت نال محبت، فقط دین دی نسبت نال پیار ہے، تیرے نبی دا فرمان ہے کامل امام دی نشانی اللہ جی، ساڈیاں محبت اپنی بارگاہ دے اندر قبول فرما۔ اے میرے اللہ سنو سب نو حرمین شریفین دی زیارت نصیب فرما یا الہ العالمین، سنو سب نو حرمین شریفین دی حاضری نصیب فرما۔ رمضان المبارک قریب آن والے اللہ جی، وہ سعادت بڑیاں گھڑیاں سنو سارے نو نصیب فرما، وہ تو فائدہ اٹھان دی بھی توفیق نصیب فرما یا اللہ، زندہ رکھی ایمان تے مرد وقت کلمہ توحید نصیب فرما۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم، وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ واصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔